آپ نے فرمایا اللہ فرماتا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا فرمایا اللہ دے قرآن نہ پنجا بیماریاں دا ایو علاج دسیا ہے انہیں عرض کی تھی لاجا پالا تیری بڑی شان ہے ہر گل دا جواب قرآن کیوں دیں دے ہو فرمایا کیوں نہ قرآن کیوں جواب دے ماں او دی زبان چوس کریا جدے اتے قرآن نازل انداریا فرمایا میں زبان او دی چوسی ہے جدے اتے قرآن نازل ہویا ایک یہودی آیا مولا علی کل تے کہنے لگا علی میں تینوں 10 سوال کرنے نے تینوں ایک دا جواب نہیں ہونا تو بڑا علو باب علوم مصطفیٰ پڑھے ہے تو میں تینوں 10 سوال پوچھنے مولا علی نے فرمایا جواب کیوں نہیں ہونے کہنے لگا علی بڑے مشکل سوال نے تینوں جواب ایک دا بھی نہیں ہونا مولا علی نے فرمایا سوال کنے کہنے لگا 10 فرمایا بڑے مشکل اخے بڑے مشکل امام حسن دا بچپن ویڑچ پہ کھیڑ دے سن مولا علی فرمان لگے حسن بیٹا ادھر آؤ امام حسن آکے تے بابا دی گود چ بیٹھ گئے مولا علی اس یہودی نو فرمان لگے او جڑے تیرے مشکل سوال نے نا وہ میرے حسن کو لو پوچھ لائے انہیں آکھا اے تے بچہ ہے فرمایا بچہ پر علی دا بچہ ہے علی دا بچہ ہے فرمایا پوچھ میرے علی میرے حسن کو لو انہیں امام حسن دا وجود ویکھیا سر تے پیرہ تو لے کے چھوٹا جا بچہ سوالان دے جواب آپ نے فرمایا پوچھ کہنے لگا پہلا سوال ہے کہ اللہ نے کائنات سارے تو سخت اور طاقتور چیز کی بنائی امام حسن نے فرمایا پتھر کہنے لگا دوسرا سوال ہے کہ پتھر نالو طاقتور تے سخت کیے فرمایا لوہا کیونکہ پتھر نو توڑ دیں دے کہنے لگا لوہے نالو طاقتور کیے فرمایا آگ لوہے نو پگھلا دے دیئے کہنے لگا آگ نالو طاقتور کیے فرمایا پانی آگ نو بجھا دے دے کہنے لگا پانی نالو طاقتور کیے فرمایا بادل پانی نو اٹھا کے پھر دے رہ دے انہیں آکھیا بدلہ نالو طاقتور کیے فرمایا ہوا جڑی بدلہ نو اڑائی پھر دیئے انہیں آکھیا ہوا نالو طاقتور کیے فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دے تے ہوا ٹور پہ دیئے انہیں آکھیا ہوا دے فرشتے نالو طاقتور کیے فرمایا موت دا فرشتہ جنہیں انہوں بھی مار دینا ہے انہیں آکھیا موت دے فرشتے نالو طاقتور کیے فرمایا موت جنہیں انہوں بھی مار دینا ہے انہیں آکھیا موت نالو سخت دے طاقتور کیے فرمایا میرے رب دا حکم جدے نال موت ہوں دیئے وہ چھپ کر کے ٹور پہ تے دروازے چ جا کے مڑ کے کہنے لگا اینا دیتے بچیاں دا یال ہے چلو آؤ میرا دل ہون حضرت امام حسن دی سیرت دے میں چند ابواب آپ احباب دے گوش گزار کرام ایک دن جبریل امین علیہ السلام ایک کپڑا ریشمی کپڑا لے کے نبی کریم دی بارگاہ چاہے اور دے اتے ایک بڑے خوبصورت بچے دی تصویر بنی نبی کریم علیہ السلام نے ویکھ کے فرمایا جبریل اے میرے بچپن دی تصویر تیرے ہاتھ کتھوں لگ گئی جبریل امین علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ یہ تصویر تو ہاڑی نہیں حضور نے فرمایا یہ بچہ تے بالکل این میرے ورگئے عرض کی تھی یا رسول اللہ یہ بچہ ویکھنا جائے فرمایا جی عرض کی تھی پھر بیٹی دے گھر چلے جاؤ تو اڈا دو طرح حسن پیدا ہو جائے حسن آگے ہم شکل رسول آئے کون ہے دیوالی ٹورے ٹورے سید کائنات دے بیڑے چ گئے نا تے جا کے بیٹی دا متھا چمیا مبارک دے کے حضور نے فرمایا بیٹی زہرا لہا میرا ٹکڑا میری گودی چ دے دے میرا پتر میری گودی چ دے دے سید کائنات نے امام حسن مجتبی نو اٹھایا تے حضور دی گود چ رکھیا نا تے سرکار نے دیکھا بیٹی دیاں اکھاں چ چھم چھم اتھرو حضور بھی رو رہے بیٹی بیٹھ کے پوچھے ابو جی لوگ پتر آبے تو خوشیاں منا دے تو اللہ میں نو پہلا پتر دیتا تسی رون دے کیوں ہو کون ہے دیوالی نے فرمایا بیٹی زہرا تیرا پتر بے کہ میں نو اپنی مایا میں نہ یاد آئی عرض کر دیا نے بابا ماں یادیں ان دا کیڑا ویلا ہے کملی
والے نے فرمایا بیٹی زہرا تیرے پتر دیاں زلفاں ویکھاں اپنیاں بلیل زلفاں لگدیاں نے ایدیاں اکھیاں ویکھاں مازاغ لگدیاں نے ایدے لب ویکھاں یوں ہا لگدے نے ایدا سینہ لم نشراں ورگا لگدے فرمایا بیٹی زہرا اج کدے میری ماں آمینہ زندہ ہوندی تیرا پتر میں کہ اپنے پتر محمد دا بچپن یاد آ جانا میری ماں زندہ ہوندی تائیوں تے جدو نانے ورگی دستار بن کے نکل دے نا ماں دے حجرے چو تے ویکھن والوں نو انج لگدا ہے جویں مکے دی پہاڑیاں چو آمنہ دا چن پہ چڑھدا ہے ایسا سونا یہ اعلی حضرت دی زبان چ کما تے فاضل بریلی رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا کہ جے حسن محمد دے دو حصے کریے تے ایک دا نام حسن بندا ہے تے دوجے دا نام حسین بندا ہے مولا علی فرماند نے سر دے والا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود بالکل نبی ورگا ناف تو لے کے تے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود نبی ورگا تائیوں جدو نبی پاک نے دنیا تو پردہ کیتا تے صحابہ دا دل اداس ہونا تے جا کے مولا علی دا دروازہ کھٹکا کے کہنا علی درہ دوہاں پتروں نو کٹھیاں بار بلاویں اسا محمد دی تصویر ویکھنی ہے اسا محمد دی تصویر ویکھنی ہے اعلیٰ حضرت فاضل بریلی نے اسے واسطے فرمایا آپ فرماتے نے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے میں نور تیرا سب گرانا نور کا تو ہے میں نور تیرا سب گرانا نور کا اور شمع دل مسکات تہاں سینہ زجاجہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا تیری صورت سورہ نور کا اور کاف گیسو آدھاں یا عبیر آنکھیں این سات اور کاف آیا این سات ان کا ہے چہرہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا امام حسن مجتبہ ہنانے دی گودے چاہیے نبی کریم علیہ السلام نے متھا چومیا فرمایا علی گڑتی دیتی کہ نہیں مولا علی اگو پتہ کی کہنے لگے کملی والے آئے دے تھے ابے نو گڑتی تیرے باج کوئی نہیں دے سکیا تو انہوں دے سکتے کوئی ہن حسن مجتبہ دی گڑتی تو انہیں یاد ہے کہ میرے نبی نے اپنی زبان یوہا اس زبان جدج کدے خدا بولے تھے کدے مصطفیٰ بولے اس زبان میرے نبی نے حسن دے دہنے چ رکھی امام حسن مجتبہ نانے دی زبان چوس رہی قرآن کہندے وَمِنَ الشَّجَرَةِ اَن يَا مُوسَىٰ اِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ درخت بچو آواز ہے موسیٰ میں تیرا اللہ پہ بولنا تو سا میرے جملے تے غور نہیں کی تھا درخت بچو آواز ہے موسیٰ میں تیرا اللہ پہ بولنا اور میں نے سچی دسی اپروکیاں والا والیو فیصل آباد والیو رب درخت بچو بول سکتا ہے تے محمد بچو نہیں بول سکتا
کہہ رہے وَمِنَ الشَّجَرَةِ اَن يَا مُوسَىٰ اِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. وہ زبان جدے کدے خدا بولے تے کدے مصطفیٰ بولے. وہ زبان میرے نبی نے امام حسن دے دہانے چ رکھی نا. اے ساڈے پنجاب وچ بچہ پیدا ہوئے نا تے ماں دا دل کردہ انہوں نانا گڑتی دے وے یا مامو گڑتی دے وے. باپ دا دل کردہ دادا گڑتی دے وے یا چاچو گڑتی دے وے. تے چل دی کی دیئے وہ تو انہوں پتہ ہی ہے نا. بولو پتہ تو انہوں ہے. پر جے چاچا پو لکھے نہ گڑتی دے لے حضرت پو لکھے نہ لے جے چاچا پو لکھے نہ گڑتی دے لے تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بی بیچ بے کے کہن دی اوترا چاچے تے گیا ہے. گڑتی دیتی ہوئے نا مامے نے تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی خوش ہو کے کہن دی ماشاءاللہ مامو تے گیا ہے. یہ دا مطلب ہے پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے. اور سچی دسیو جنہاں نے گڑتی چ محمد دی زبان چوسی سی انہاں محمد تے نہیں سی جانا تے اور کی دیتے جانا سی. پھر انہاں محمد تے جانا سی نا. جنہاں نے گڑتی چ محمد دی زبان دے چوسے لے اومن. ہن گل سنا دے ماں ایسا آڈا بچہ پیدا ہوئے تے اسی شہد دی گڑتی دینے ہیں نا. لوگ میرے کو شہد لینا ہوتے ہیں شہد دے دیو آسی صاحبہ جڑا تسی کھان دیو نا اے شہد دے دیو کی کرنا جی بچہ پیدا ہونے والا گڑتی دینی ہے تو وہ شہد دے مانگے جڑا لوگاں دے عقیدت محبت ہے. اے دا مطلب اسے مٹھی گڑتی دینا چاہنے ہیں. کوئی کھجور دی کوئی شہد دی پرانے زمانے چمائیاں گوڑ وغیرہ پیس کے دے دے دیا سن کہ گڑتی مٹھی ہونی چاہیے. پر کدے غور کیتا جے مولا علی آئے سیدہ ایام امام حسن امام حسین انہاں سارے نو گڑتی محمد دی زبان دے چوسے. یا اللہ لوگاں دے بچے نو گڑتی مٹھی تے آؤ جڑے نبی دے گھر دے بچے دے نو گڑتی مٹھی نہیں دینی. آواز آئی جاگ والیو میں بھی کائنات چ بڑا کچھ مٹھا بنایا پر ایڈا مٹھا ماں بھی کچھ نہیں بنایا جدی میں محمد دی زبان ہی مٹھی بنا دیتی. او کنی کو مٹھی زبان پڑھا قرآن. او یار بولو سبحان اللہ. پر شیخ سادی فرماندے نے اونٹ مستی آوے تے ایک من دی بجائے دو من پار چک جانا ہے. اسے مستی جی بولی جاؤ سبحان اللہ. اللہ نے رجا فرمایا وکیلی یا رب انہا اولئک قوم لا یؤمنون انہ لقول رسول کریم وما ينطق عن الهوى إن هو إلا وحی یوحی. ادھر ترجمہ میاں محمد بخش نے جو فرمایا آپ فرماتے نے کک سواد نہ مصری اندر کھنڈا بھی چکھ ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالو ایک اللہ نبی دیا مٹھیاں. فرماتے نے کک سواد نہ مصری اندر تے کھنڈا بھی چک ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں گلاں سجن دیاں مٹھیاں. اور مٹھی جی زبان میرے کملی والے امام حسن مجتبہ دے دہنے پاکے چ رکھی. ان امام حسن حضور دی زبان دے چوسے لے رہے. ایک دن نبی کریم کھجور کھا رہے. حضور نے کھجور کھا کے نہ تے گٹھلی سٹی. ایک بچہ بیٹھا اس بچے دوڑ کے جا کے نہ گٹھلی اٹھائی منہ چ ڈالی تے چوس رہا. تو تسی سبحان اللہ کر جا کے بولے کیا تربیت کر دیا سن مدینہ دیا ماما بچے دیا. مدینہ دیا ماما پتہ کی کر دیا سن صبح صبح پانی دے ڈول بھر کے تے بچے نو مسجد نبی چ بھیج دے دیا سن. حضور نماز فجر پڑھ کے تے آپ مصلی تے بیٹھے ہوندے تے بچے نے اس طرح کر کے ڈول حضور دے سامنے رکھ دینے. نبی پاک نے اپنے ید اللہ والے ہاتھ اس پانی چ ڈبو دینے. بچہ پانی لے جانا. مدینہ دیا ماما سارا دن آٹا بھی اسے پانی نال گھن دیا سن تے ہانڈی بھی اسے پانی چ پکا دیا سن.
تاکہ بچیاں بچ حضور دے تبرک والا پانی چلا جائے. پھر وہ عاشق رسول پیدا ہوندے سن. وہ الڑ بلڑ باوے دی لوری تے نہیں سن پلے، وہ محمد دے عشق دیاں لوریاں تے پلے سن، وہ درود دیاں لوریاں تے پل دے سن. میں انہاں بچیاں دی اگر روایت میں تو سب سنیا، میں اکثر سنانا کہ حضور دے ایک صحابی نے حضرت وہ مؤذن رسول نے، انہاں دے بالا دی نا ایک لٹ جڑی سی وہ پیراں تک لمبی سی، پیراں تک لمبی. حضرت ابو مخزورہ رضی اللہ تعالیٰ عنہ کسے پوچھا ایڈے لمبے وال کیوں رکھے؟ فرمایا بچپن چ مدینے دی گلی چ مکے دی گلی چ پیا کھیلدا سا تے حضور نے گزر دیا میرے سر تے پیار دیتا. میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہاں نو محمد دے ہاتھ لا کے کھے. آسی عشق انہاں بچیاں دے سینے چ حضور دا. حضرت میرے نبی نے کھجور کھا کے گٹھلی سٹی تے بچے دوڑ کے جا کے نہ گٹھلی اٹھائی منہ چ ڈالی تے چوس لیا. اس بچے دے بعد حضرت امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ لکھ دینے کہ ایک دن نبی کریم تہجد دی نماز پڑھ رہے، یہ بچہ آ کے نا پیچھے کھلو گیا تے انہیں حضور وال ویکھ کے نا تساں کدے غور کیتا ہے کہ تواڈے گھر تے 2-4 سال دا بچہ ہوئے چھوٹا جا ماں یا باپ نماز پڑھدا ہوئے تے وہ بچہ تواڈے پہلے آ کے نا تے اگے کھلو جاندا ہے تے تسی رکوع کردے ہو بھی رکوع کردا ہے، تسی سجدہ کردے ہو بچہ بھی سجدہ کردا ہے. اس بچے نو نہیں پتا قیام کی ہے، رکوع کی ہے، سجدہ کی ہے، انہوں کچھ نہیں پتا، مگر وہ کردا ہے جو ابو کردا ہے. یہ مطلب ہے اولاد وہ نہیں کردی جو ماں باپ کہندے نے، اولاد وہ کردی ہے جو ماں باپ کردے نے. تسی اپنی اولاداں نو بیکن ہاؤس وچ پڑھا رہے ہو، بلوم فیلڈ ہال وچ پڑھا رہے ہو، سٹی پبلک سکولاں وچ پڑھا رہے ہو، انگلش میڈیم سکولاں تے یونیورسٹیز وچ پڑھا رہے ہو. کیوں؟ اولاد پڑھ لکھ جائے تو میری فرما بردار ہو جائے. گارنٹی ہے کہ کسی مدرسے، کسی یونیورسٹی، کسی جامعہ وچ پڑھ کے میرا پتر میرا فرما بردار، بیٹی فرما بردار، کوئی گارنٹی ہے؟ نہیں نا. پر ایک گارنٹی ہے، اولاد فرما بردار کرنی تے ایک کوئی طریقہ ہے. اپنی اولاد نو اپنا فرما بردار بنان دی کوشش ہی نہ کر، یہ نہیں بندی. اولاد فرما بردار کرنی ہے تے اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دے، تیری آپ ہی فرما بردار ہو جائے گی. تو کملی والے والا اپنی اولاد دا مرخ کر، اولادہ نو کملی والے دا فرما بردار بنا دے، تھوڑی آپ ہی فرما بردار ہو جائے گی. او اولادہ نو کملی والے دا عشق سکھا دے سن، حضور دی محبت سکھا دے سن. نبی کریم نماز پڑھے تہجد دی تے بچہ پیچھے کھلو گیا، انہیں بھی نبی پاک نے پکڑ کے برابر کیتا ہو پھر پیچھے، حضور نے پھر برابر کیتا پھر پیچھے، پھر برابر کیتا پھر پیچھے. نماز مکمل کر کے نبی کریم اس بچے نو فرمایا بیٹا میں تینوں برابر کھڑا کردہ سا ہوندا کیوں نہیں سا. نقیب صاحب جڑا بچے نے جواب دیتا نو ساڑی آج دی محفل دا نچوڑے. حضور نے فرمایا میرے برابر کیوں نہیں سا کھڑا ہویا. نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والیا میں تیرے برابر کی میں ہوا. امی کہہ دیا شب معراج نبی سارے آئے سن پر تیرے برابر کو رب دا نبی بھی کھڑا نہیں سی ہوا. وہ جتے کوئی نبی بھی دم نہ مارے، میری کی جا کملی والے میں تیرے برابر ہو جاؤں. چپ کر میرے علی ایتھے جا نہیں ہو بولن گے، ایتھے جا نہیں ہو بولن گے. او بچہ جنہیں میرے نبی دی کھجور والی گٹھلی گٹک چوس لے. حضور نو ادا پسند آئی تے اے انج کر کے ہاتھ اٹھا کے سید عالم نے ارشاد فرمایا اللہم فقہ فی الدین. عرض کی یا اللہ اس بچے نو دین دی سمجھ عطا فرما تے نو دین دا فقیہ بنا دے. اے بچہ او بچہ جڑا وڈا ہو کے قرآن مجید دا پہلا مفسر بنیا جنہوں ترجمان القرآن کہندے نے. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے فرما دینے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم جدے بارے مولا علی فرماتے ہیں کہ اے بچہ جدو قرآن دی تفسیر کر دے تے انج لگ دے جویں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھ دے. اے بچہ او بچہ جنہوں آج دنیا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما کہن دیئے جنہوں لوگ حبر الامہ کہندے نے. نبی پاک دے چاچے عباس دا پتر عبداللہ بن عباس قرآن مجید دا پہلا مفسر ہے. میں نو سچی دسیو پروکیاں والا والے ہو او جڑا محمد
دی کھجور دی گٹک چوس لوے او امت دا بڑا ہی عالم بندا ہے تے جڑا چوسا ہی محمد دی زبان ہے او جڑا چوسا ہی محمد دی زبان ہے پھر او دے علم دے کیا کہنے سناواں حسن او بولو یار بولو سبحان اللہ اجے تے میں شروع ہویا یہ تے ماشاءاللہ سیرت طیبہ دے کہ میں الحمدللہ باب عرض کراں تے بے شمار سارے او دی صرف شکل ہی محمد ورگی نہیں او دی سیرت بھی محمد ورگی او دی صورت بھی محمد او صورت تے سیرت دا پیکر رسول عربی صلی اللہ علیہ وسلم دا جمال کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو گڑتی دیتی تے ہون پتر ہوئے علی دا باب علوم مصطفیٰ دا گڑتی محمد عربی دیتی ہوئے کھیڑے ہوئے محمد دے موڑے آتے ایک یہودی آیا مولا علی کل تے کہنے لگا علی میں تینوں 10 سوال کرنے نے تینوں ایک دا جواب نہیں ہونا تو بڑا باب علوم مصطفیٰ پڑھے ہے تے میں تینوں 10 سوال پوچھنے مولا علی نے فرمایا جواب کیوں نہیں ہونے کہنے لگا علی بڑے مشکل سوال نے تینوں جواب ایک دا بھی نہیں ہونا مولا علی نے فرمایا سوال کنے کہنے لگا 10 فرمایا بڑے مشکل اخے بڑے مشکل امام حسن دا بچپن ویڑچ پہ کھیڑ دے سن مولا علی فرمان لگے حسن بیٹا ادھر آؤ امام حسن آکے تے بابا دی گود چ بیٹھ گئے مولا علی اس یہودی نو فرمان لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو لو پوچھ لائے انہیں آکھا اے تے بچہ ہے فرمایا بچہ پر علی دا بچہ ہے علی دا بچہ ہے فرمایا پوچھ میرے علی میرے حسن کو لو انہیں امام حسن دا وجود ویکھیا سر تے پیرہ تو لے کے چھوٹا جا بچہ سوالان دے جواب آپ نے فرمایا پوچھ کہنے لگا پہلا سوال ہے کہ اللہ نے کائنات سارے تو سخت اور طاقتور چیز کی بنائی امام حسن نے فرمایا پتھر کہنے لگا دوسرا سوال ہے کہ پتھر نالو طاقتور تے سخت کیے فرمایا لوہا کیونکہ پتھر نو توڑ دیں دے کہنے لگا لوہے نالو طاقتور کیے فرمایا آگ لوہے نو پگھلا دے دیئے کہنے لگا آگ نالو طاقتور کیے فرمایا پانی آگ نو بجھا دے دے کہنے لگا پانی نالو طاقتور کیے فرمایا بادل پانی نو اٹھا کے پھر دے رہ دے انہیں آکھیا بدلہ نالو طاقتور کیے فرمایا ہوا جڑی بدلہ نو اڑائی پھر دیئے انہیں آکھیا ہوا نالو طاقتور کیے فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دے تے ہوا ٹور پہ دیئے انہیں آکھیا ہوا دے فرشتے نالو طاقتور کیے فرمایا موت دا فرشتہ جنہیں انہوں بھی مار دینا ہے انہیں آکھیا موت دے فرشتے نالو طاقتور کیے فرمایا موت جنہیں انہوں بھی مار دینا ہے انہیں آکھیا موت نالو سخت دے طاقتور کیے فرمایا میرے رب دا حکم جدے نال موت ہوں دیئے وہ چھپ کر کے ٹور پہ تے دروازے چ جا کے مڑ کے کہن لگا اینا دے دے بچیاں دا یہ حال ہے اینا دے دے بچیاں دا یہ حال ہے اے او حسن ہے اے او حسن ہے گڑتی محمد دی زبان دے چوسے لے نا کیا بات دے علم دی او دے فضل دی او دی رحمت دی سنا ماں گل تسی بولے ہی نہیں سبحان اللہ امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندہ آیا تے انہیں کہا میں دولت بڑی کوٹھیاں اللہ دیتیاں بڑا اللہ دا فضل ہے بیٹیاں ہیں پر پتر کوئی نہیں او علی دیو پترو او نبی دیو دوترے او میں کو وظیفہ دیو اللہ میں پتر دے اے دا مطلب ہے آ جڑے سنی پیران کل وظیفے لین جاندے نے اسی آج دے نہیں جاندے سانو عادت مدینے ہو پئی ہے اسی چروک نہیں جاندے سانو عادت مدینے ہو پئی بندہ آکے امام حسن نے کہنے لگا کہ میرے گھر بیٹا کوئی نہیں بیٹیاں ہیں تے کوئی وظیفہ کو دعا کرو اللہ میں نے پتر دے وے لو بھائی علی دے پتر دا وظیفہ لے جو بے اولادہ واسطے جنہ دے گھر پتر نہیں ہونا دے واسطے امام حسن دا وظیفہ پیران دے پیر دا وظیفہ امام حسن مجتبی نے فرمایا استغفر اللہ پڑھیا کر کی بھائی سارے بولو کی ایک باری پھر پڑھو صوفیات بزرگ فرماند نے جنہ دے گھر بیٹا نہ ہوئے بیٹیاں ہون میاں تے بی بی رل کے روزانہ 1100 مرتبہ اس نیت نہ استغفر اللہ پڑھن کہ اللہ بیٹا دے اللہ ضرور بیٹا عطا فرما دے پڑھ کے پانی تے پھوک مار کے روز پی لو اللہ ضرور بیٹا عطا کرے گا دیگر وظائف بھی نے مگر پھر کدی عرض کرا گا میں اپنے عنوان دے مطابق عرض کرنے ایک بندہ اٹھ کے گیا ایک ہور آ گیا انہیں عرض کی تھی حضور میری کمائی چ برکت کوئی نہیں کو وظیفہ ہی دیو تسی بھی ہوندر نا پیر صاحب آسی صاحب حضرت صاحب شاہ جی قاری صاحب کو وظیفہ کوئی تعویذ میری کمائی چ برکت کوئی نہیں لو امام حسن دا وظیفہ لے جاؤ
انہیں آکھا کمائی چ برکت کوئی نہیں. امام حسن نے فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر. ہاتھ کار وال تے دل یار وال. وہ چلا گیا، ایک ہور آ گیا. انہیں عرض کی تھی حضور میں ذمہ ہاں، کسان ہاں، پر میری فصل ٹھیک نہیں ہوندی، کو وظیفہ دیو. فرمایا استغفر اللہ پڑھیا کر. وہ بھی چلا گیا، کوئی اور آ گیا. انہیں عرض کی تھی حضور بارش نہیں ہو رہی، قحط پہ گیا، کو وظیفہ دیو. آپ نے فرمایا استغفر اللہ پڑھیا کر. ہو گیا، کوئی اور آ گیا. انہیں عرض کی تھی حضور میرے گھر جو بیماری نہیں جاندی، کو وظیفہ دیا جائے. امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھیا کر. یہ 5 بندے گئے تھے. امام حسن دا خلیفہ تے مرید کول بیٹھا تھی. انہیں عرض کی تھی حضور بیماریاں 5 تے دوائی ایک ہوئی. یہ بیماریاں 5 تے دوائی ایک ہوئی. امام حسن نے فرمایا دوائی میں کولوں نہیں دیتی، میں اللہ دے قرآن چو دیتی ہے. انہیں آکھا قرآن کی کہندہ ہے. آپ نے پھر قرآن پڑھیا. آکھو سبحان اللہ تے میں بھی پڑھا بھائی. ہاتھ چاہ کے بولو، ہاتھ چو کے بولو سبحان اللہ. گوڑے چھڑ دیو کدھرے نہیں جاندے. ہاتھ چاہو تو اچھا بولو سبحان اللہ. آپ نے فرمایا اللہ فرماتا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا. فرمایا اللہ دے قرآن نہ 5 بیماریاں دا ایو علاج دسیا ہے. انہیں عرض کی تھی لاجا پالا تیری بڑی شان ہے، ہر گل دا جواب قرآن کیوں دین دے ہو. فرمایا کیوں نہ قرآن کیوں جواب دے ماں او دی زبان چوس کریا جدے اتے قرآن نازل ہوندا رہیا. فرمایا میں زبان او دی چوسی جدے اتے قرآن نازل ہویا. عید دا دن سفید رنگ دا نواں سوٹ پہن کے تے امام حسن بیٹھے. نوکرانی سالن دا کٹورا بھر کے آئی تو انہوں ٹھوکر لگی تے سالن دا کٹورا امام حسن دے کپڑیاں تے ڈل گیا. ہن عید دا دن ہوئے، نواں سوٹ سفید رنگ دا پہنے ہوئے تے نوکرانی کو سالن کپڑیاں تے ڈل جائے. امام حسن جلال آیا تے آپ نے جلال ایسرا کر کے نا نوکرانی وال ویکھیا. پروکیاں والا والیو سچی دسیو جی دی شکل محمد ورگی سی، او دا جلال بھی محمد ورگا ہی ہوئے گا. او دا جلال کون برداشت کرے. نوکرانی نے جلدی جلدی اینج کر کے نگاہاں جھکا لیاں تے نوکرانی نے قرآن پڑھیا. قرآن دی آیتہ حصہ پڑھ کے کہنے لگی والکاظمین الغیظ. کہنے لگی قرآن کہندہ مومن غصہ پی جاندے نے. ہن امام حسن نو غصہ تے بڑا سی، پر جدوں نے قرآن پڑھیا فرمایا چل جاؤ میں غصہ پی گیا. نوکرانی نے اس آیت دا اگلا حصہ پڑھیا. کہنے لگی والکاظمین الغیظ والعافین عن الناس. کہنے لگی اللہ فرماندہ مومن غصہ بھی پی جاندے نے، لوگاں نو معاف بھی کر دیندے نے. امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا، میں معاف بھی کیتا. نوکرانی نے اس آیت دا اگلا حصہ پڑھیا. کہنے لگی والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. کہنے لگی وہ معاف بھی کر دیندے نے، احسان بھی کر دینے. امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا، معاف بھی کیتا، احسان بھی کیتا، جا تینوں آزاد کیتا. فیصل آباد والے سچی دسے ہو جنہ دے نوکرانوں اینا قرآن ہوتا ہے، جنہ نے محمد پڑھیا ہے انہاں نوں کنا قرآن ہوتا ہے. او پھر او نیدے تے چڑھ کے قرآن نہ پڑھن پھر جنہ محمد پڑھے. انہاں دے نوکران دا آحال ہے، انہاں دے نوکران دا آحال ہے. گرامی قدر حضراتوں نے زمان محمد دی چوسی ہے. دیکھ گڑتی دے کمال یہ دیتے بحث کرام پھر وقت درکار ہے. صورت بھی نبی ورگی، سیرت بھی نبی ورگی. دروازہ کھڑکا امام حسن دا. پوچھے کون؟ آوازیں مگتا آئے. امام حسن نے فرمایا 2 گھڑیاں ٹھہری میں ویکھاں کچھ دیمن لی ہے.
ساڈے بوئے منگتا آ جائے نا تے اسی 2 4 5 10 روپے دے کے تے کہنے جان چھڑ، اسی اس تو گڈی دا دروازہ کھول کے کہنے جان چھوڑ، وہ جان نہیں سن چھڑان دے. آ گیا تے انہوں فرمایا ذرا ٹھہری میں ویکھاں کچھ دے ولی ہے. میں کتاباں چ پڑھیا کہ امام حسن دے کولوں جدوں بھی کوئی بندہ منگن آندا سی نا، آپ دے منگن تو پہلے انہوں کچھ نہ کچھ ضرور دے دیندے سن. کسے پوچھا حضور منگن والے نو منگتے لین دیا کرو کہ کی منگن آیا، پہلے ہی دے چھڑ دیو. آپ نے فرمایا او مینوں بغیر منگیا دے دیندا، لے لے کے مینوں عادت پی گئی، میں بھی بغیر منگیا ہی دے دیتا. میرا مالک مینوں منگیا باج دے دیتا ہے، عادت پی گئی ہے لے لے کے. وہ دروازے تے منگتا آیا تو انہیں دروازہ کھڑکایا. آپ فرمان لگے تو ذرا 2 گھڑیاں ٹھہر میں ویکھاں کچھ دے ملی ہے. آپ اندر گئے تے 10,000 درہم. ایک روایت میں 10,000 پڑھیا، ایک روایت میں 1,00,000 دینار پڑھیا. اچھا آج انج کریو گھر جا کے کیلکولیٹر لے کے نا تے کیلکولیٹ کر کے ویکھیو کہ آج کنے پیسے بندے نے 1,00,000 درہم دیا دینار دے. امام حسن نے نا انہوں منگتے انہوں فرمایا اندر آ جا. وہ اندر آیا، فرمایا چادر بچھا. انہیں چادر بچھائی، فرمایا سارے رکھ لے جا، سارے ہی لے جا. وہ ہو رہے کی لینا آیا 1,00,000 درہم دینار، فرمایا لے جا. انہیں چادر اچھ رکھ کے چکن لگا تے چکا ہی نہ جاؤ. امام حسن نے فرمایا رکھ جا، بازار جا تو 2 مزدور دہاڑی تے لے کے آ. 2 مزدور دہاڑی تے لے کے آیا. انہوں نے اٹھا کے نا پیسے تے تھوڑے تھوڑے کر کے تے حضرت امام حسن دے گھر چوں منگتے دے گھر پیسے پہنچائے نا. پیسے تے پہنچ گئے تے جدو منگتا ٹریا تو امام حسن فرماتے نے یار انہاں مزدوراں نو دہاڑی نہ دے میں دہاڑی بھی میں ہی دے مانگا. وہ منگتا بوئے چ گیا تے امام حسن فرمان لگے جاندہ جاندہ معاف نہیں کر جاندہ. انہیں مڑ کے عرض کی تھی سونیا جی دے کچھ نہ دینا ہوئے. وہ کہندہ معاف کرو. انہ دے کے پھر معافی کیوں مانگنا؟ فرمایا دینا تے ہے اسی دو طرح محمد دا. پر او جڑا تینوں آکھیا سی نا 2 گھڑیاں ٹھہر میں ویکھاں کچھ ہے کہ نہیں، او جڑا تو انتظار کیتا سی او دی معافی دے. واہ سید الاسخیاء میں تیری سخاوت تو صدقے جاؤں، تیری سخاوت تو صدقے سونے. امام حسن ایک دن گلی چو گزرے کوفے دی تے آپ نے دیکھا ایک نا حبشی غلام بیٹھا روٹی پہ کھاوے تے ایک کتا قریب بیٹھا تے ایک لقمہ وہ حبشی اپنے منہ چ ڈالے تے ایک کتے دے منہ چ ڈالے. تسی اجے بھی نہیں بول دے سبحان اللہ. اللہ نے قرآن چ کی فرمایا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. اللہ فرماندا تو اس ویلے تک بھلائی تک نہیں پہنچ سکتا جب تک رب دی راہ چ او چیز نہ دے جڑے تینوں آپ پیاری لگ دی ہے. اسی منگتے نو او سوٹ دینے ہیں جڑا ساڑھے پامن جوگا نہ رہے، جتی او دینے ہیں جڑی ساڑھے پان جوگی نہ رہے او دینے ہیں. پر رب فرماندہ انجتے نہیں، فرماندہ میری راہ چ او دے جڑی تینوں سونی لگ دی ہے. اپنے لی سونی رکھ لینا، رب لی او دینا جڑی گھسی پٹی ہو گئے. میں تینوں نہ دے کمال سنا ماں. حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ نے حبشی غلام نو دیکھیا ایک روٹی دا لقمہ اپنے لباچ ایک او دے. حضرت امام احمد بن حنبل دے بارے میں سنیا پڑھیا کہ آپ نے پتہ لگا کہ پہاڑا چ ایک بابا رہندا محدث سے بہت بڑا حدیث دا استاد. اودے کول حضور دیاں حدیثاں نے جڑیاں کسے کول بھی نہیں. آپ دے کول ملن پہاڑا وچ دور دراز علاقے چ گئے تے کلا ہی پہاڑ چ بیٹھا تے ویکھیا کہ ایک کتا کول بیٹھا تے او لقمہ اپنے لبا چ بھی ڈالاں تے او دے لبا چ بھی اپنے لب. آپ نے ویکھ کے نا تے عرض کیتی حضور کتے نو کیوں روٹی کھلا رہے ہو؟ آپ نے فرمایا جتھے میں رہنا نا تے سردی بڑی ہے تے کتے نہیں ہوندے، یہ کدھروں دوروں آئے. انہوں بھوک لگی تے بڑی امید لگی آئے تے میں حضور دی حدیث پاک سنی ہے کہ جڑا کسے دی امید پوری کرے رب دی امیداں پوریاں کر دیندے. حضرت امام احمد بن حنبل اٹھ کے ٹر پے تے بابا بول کے کہنے لگا کدھر آئے سو؟ آپ نے فرمایا حدیثاں پڑھنا آیا سا. تے کہنے لگا پڑھ کے نہیں چلے؟ فرمایا ایک کوئی بڑی ہے، ایک کوئی بڑی ہے، ہی بڑی ہے کہ میرے نبی نے فرما دیتا جڑا کسے دی امید پوری کرے رب دی امیداں پوریاں کر دیندے. وہ حبشی غلام ایک لقمہ اپنے لباچ تے ایک لقمہ کتے دے لباچ پہ ڈالے. امام حسن دے قریب گئے تو فرمایا نو کتے نو کیوں پہ کھلانا؟ انہیں عرض کی تھی حضور انہوں بھوک لگی ہے تے میں آکھیا میں بھی کھا رہے ہیں تے بھی کھا لے.
امام حسن کو خیال آیا سخی تے میں بھی ہاں پر تیری سخاوت دی کیا بات ہے؟ امام حسن نے فرمایا تینوں میری قسم اتھو اٹھی نہ میرے آمن تک. آپ گئے پتہ کیتا او جڑے جگہ تے بیٹھا نا ساری زمین کی دیئے. پتہ لگیا حضرت عثمان غنی دے بیٹے دیئے. حضرت عثمان غنی دے گھر گئے تو انہاں دے بیٹے نو جا کے نا پیسے دے کے جتنی زمین سی مربع 2 مربع یا جتنی بھی سی وہ ساری امام حسن نے خرید لے. کاغذات رجسٹر کرا کے نا رجسٹری جو بھی اس دور دے کوئی کاغذات سے لے کے نا تے اس حبشی غلام کو لائے. انہوں دے کے فرمایا تیری سخاوت تو میں ڈا خوش ہویا اے جنی زمین ہے نا ساری تیری. اے تے کو کوٹھی شوٹی بنا کاروبار کر جو تیرا دل کر دے تھے بنا اے زمین تیری. آپ چند دن بعد گزرے تھے او حبشی غلام اتھے ہی بیٹھا. آپ نے دیکھ کے فرمایا تینوں تو میں نے زمین دی تھی تو ایڈا بڑا زمیندار ہو گیا ہے تو اتھے بیٹھا ہے جاندہ نہیں. انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور تو اڈا ہی کھادا ساری زندگی تو اڈی غلامی چی زندگی گزاری ہے جڑیاں آتا تو اڈیاں سان ہوئی میریاں ہو گیاں تو سا منو دیتی سی میں کسے اور نو دے دیتی. آئے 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 او فیصلہ آبادی او سچی دے سے او جنہ دے غلامہ دا حال ہوئے او جنہ دے غلامہ دا حال ہوئے. کیا بات اس حسن مجتبہ دی کیا اس سید الاسخیاء دی عظمت ہے. ان میں اس گل نو پھیلا دے ماں تے ظلف محبوب دی طرح لمبی ہو جانی ہے ہجر دی رات ورگی لمبی ہو جائے. پر آؤ میں بات سمیٹ دے ماں دو میں ویر حج کرن مدینے تو مکے بل جا کے 25 حج دوہاں ویران نے پیدل مدینے تو مکے کی تھے. تو سا سبحان اللہ نہیں بولی 450 کلومیٹر سفر ہے پیدل 25 حج مدینے تو مکے تک کیتے. حضرت میں نے جو لگتا انہاں آکھیا ہوئے گا جنہ رامہ چے ایک باری ماہی لنگ کے آیا سی اتھی ہو تو بار بار لگ جائے گا. یہ تو ایک باری یار گزریا سی انہاں رامہ جو گزر آئی ہے. اے تسی کی عمرے دے ٹکٹ رکھ دیو مافلا تے انہیں عمرے دے ٹکٹ انہیں حج دے پیکج تے انہیں عمرے دے پیکج ہے نا. امام حسن حسین جدو حج دا موسم ہوندہ سی نا تے لوگاں نو بلا کے فرمان دے سن اے اونٹ بھی لے جاؤ تے سامان بھی لے جاؤ تے جاؤ حج کر کے آؤ. اے دا مطلب ہے جڑی محفلاں تے اسی حج تے عمرے دے ٹکٹ رکھنے ہیں بھی مدینے میں عبادت پئی ہے تے محمد دے پتراں ہی پائی ہے. اودوں پیکج دیندے سن اودوں اونٹ دینے تے لدے لدائے دینے نال سامان دینا زیادہ راہ دینا پیسے دینے تے فرمانا جاؤ حج کر کے آؤ. لوگاں سواریاں تے جانا تے آپ دوہاں ویراں نے پیدل ٹور پینا. حاجیاں دے قافلے کولو گزرنے تو نہ سواریاں تو اتر ہونا کہ مرشد تے پیدل جا رہے ہیں. امام حسن نے فرمانا نہیں تو انہوں سواریاں دیتی ہیں سواریاں تے جاؤ. ان عرض کرنی حضور تسی سانو سواریاں تے بیچ دیو آپ پیدل کیوں جاندے ہو؟ امام حسن نے کسے پوچھا پیدل حج کیوں کریں جاندے ہو؟ آپ نے فرمایا میں نے ایک کوئی خیال ہوندا جے قیامت نو رب نے پوچھ لیا تو میرے گھر پیدل نہیں سائیں آ سکتا تو میں کی جواب دے گا میں پیدل ہی ٹور پینا. لوگاں نو سواریاں تے بھیج دینے آپ پیدل جاندے. دو میں ویر حج کرن جا رہے تھے رستے چو پک لگی. امام حسن نے فرمایا حسین پک لگی. عرض کی حضور کھان لی تھے کچھ نہیں او ککھان دی کلی نظر آ رہی کچھ کھاما لی لے کے آما. فرمایا چل دو میں ویر کٹھے چلنے دروازہ کھڑکایا مائی باہر آئی. فرمایا اما جی اسی کعبے دے حاجی مدینے دے مسافر کچھ کھامن نو مل جائے. مائی نے ایڈیاں سونیاں شکلاں ویکھیاں تے رو پئی تے رو کے آسمان ول ویکھ کے کہندی کدے ایڈا غریب نہ بنا دوں ایڈے سونے پرونے کدے خالی نہ جاندے. کہنے لگی معاف کریو میرے گھر کھامن دی کچھ نہیں. امام حسن نے فرمایا اماں کسے دے بوئے اسی کدے گئے نہیں آج آگیاں تے خالی اسا جانا کوئی نہیں. ایک پانی دا پیالہ پلا دے کو گھٹ پانی پلا دے. اماں کہنے لگی جو 2 گھڑیاں کھلو جو تے میں بکری دا دودھ نہ دھو کے لے کے آما. فرما اماں جی لے آؤ. مائی دودھ دا پیالہ لے کے آئی دا امام حسن نے پی لیا دا امام حسین نے پی لیا. تو میں ویر ٹرن لگے مائی رو کے کہنے لگی وے کیڑی ماں دے پتر جاندیاں دس جاؤ کیڑے باپ دی اولاد ہو تے کیڑے دیساں دے رہن والے ہو. امام حسن نے فرمایا ماں جی پوچھنا چاہنی ہے. کہن لگی ایڈے سونے ہو کدے ویکھن نوں دل کرے کتھے آواں. مڑ کے فرمایا اماں کدے آنا ہوے مدینے آ جائیں. کہن لگی وے ہوندے کون؟ فرمایا اماں کدے مدینے آویں تے محمد دا ویڑا پوچھ کے آ.
ہاؤس کسے دا بٹ ہاؤس کسے دا چودھری ہاؤس ایڈریس ہے انہاں دا ایڈریس ویکھ کیڈا سونا محمد دے گھر آ جائے او محمد دے گھر والے نے اہل البیت و یطہرکم تطہیرا انہاں دا ایڈریس ویکھ کیڈا سونا محمد دے گھر والے نے دو میں حج کر کے نہ تے مڑ مدینے آ گئے ایک دن امام حسن نے مائی نو مدینے دی گلی چ پھردا ویکھ لیا مائی تے نہ پہچانیا پر امام حسن پہچان گئے مائی نو گھر لیا کے بڑے دن خدمت توازو کی تھی ایک دن مائی کہنے لگی پتر میں نو میرے گھر بھی جان دے امام حسن نے مائی نو 3000 درہم تے 1000 بکری دی تھی نہیں بولے سبحان اللہ تسی اساں تے مسجد دی جھولی چ 10 روپے پانے ہون تے 20 باری سوچنے 3000 درہم تے 1000 بکری دیتی مائی 1000 بکری لے کے بوئے چ گئی تے امام حسن فرماندے نے اماں یہ تے میں اپنا حصہ دیتا ہے تے ادھا پیالہ حسین بھی دودھ پیتا سی مائی نو امام حسین دے گھر چھوڑا ہے امام حسین بھی بڑے دن خدمت توازو کی تھی مائی ٹرن لگی تے امام حسین نے بھی 3000 درہم تے 1000 بکری دیتی تے دیکھ کے کانے چ فرماندے نے پہلے میرے گھر ہوندے تے میں بہتے دینے سن پر ہن وڈے ویر تو زیادہ نہیں دے رہا کدھر وڈے نو آ نہ لگے چھوٹا ہو کے میرا وڈا سخی بندا ہے مائی 2000 بکریاں لے کے مدینے دی جو چبا اور نکلن لگی مڑ کے کہن لگی بے دن خدمتاں کر دے رہے ہو سچی پوچھو میں پہچانے کوئی نہیں کون امام حسن دی آنکھاں دی اتھرو آ گئے رو کے فرمان لگی اماں دودھ دا پیالہ پلا کے ایتھے ہی بھول گئی ہیں اسی دودھ محمد دے قیامت عالم دے اساں تے نوئے اتھے بھی نہیں